وسلم حضور دی شفاعت کبریٰ عطا فرمائے، اور اللہ کریم انہاں دے صدقے دے نال والدین دی، بھیناں بھائیاں دی، رشتہ داراں دی مغفرت فرمائے، بلکہ ایسا سارے جتنے آئے بیٹھے ہیں اللہ تعالیٰ ساڑی سب دی بھی مغفرت فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی 2-3 آیات بینات اس دا کچھ حصہ میں آپ دوستاں دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اس دی روشنی دے وچ میں 3-4 چیزاں بیان کر کے اپنی گفتگو سمیٹاں گا۔ بڑی توجہ دے نال تسی دوستاں نے اس پیغام نو سننا ہے اور اس نو اگے پہنچانا ہے۔ ایک مرتبہ بآواز بلند درود پاک پڑھنا، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا، یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا، تیرے چہرے کو اے آقا میں ہر پل دیکھتا ہوتا، تیرے چہرے کو اے آقا میں ہر پل دیکھتا ہوتا۔ میں بچوں میں یتیم ہوتا اور پھر دن عید کا ہوتا، میں بچوں میں یتیم ہوتا اور پھر دن عید کا ہوتا، لگاتا تو مجھے سینے میں جی بھر کے ہنسا ہوتا، لگاتا تو مجھے سینے میں جی بھر کے ہنسا ہوتا، اور فلک پر چاند میں ہوتا اور آپ ہوتے پنگھوڑے میں، فلک پر چاند میں ہوتا اور آپ ہوتے پنگھوڑے میں، جدھر اٹھتی تیری انگلی ادھر میں جھک گیا ہوتا، جدھر اٹھتی تیری انگلی ادھر میں جھک گیا ہوتا، تمنا تھی میرا بچپن اگر ہوتا تو یوں ہوتا، تمنا تھی میرا بچپن اگر ہوتا تو یوں ہوتا، تیرے آقا نواسوں سے
گلی میں کھیلتا ہوتا تیرے آقا نواسوں سے گلی میں کھیلتا ہوتا۔ اور آخری شعر صدیق اکبر کی آنکھوں میں جو آنسو تھا وہ میں ہوتا۔ سیدنا صدیق اکبر کی آنکھوں میں جو آنسو تھا وہ میں ہوتا۔ تیرے رخسار پر آقا عقیدت سے گرا ہوتا۔ تیرے رخسار پر آقا عقیدت سے گرا ہوتا۔ یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا۔ معزز و محترم عاشقان رسول، سانو نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دی امت دے وچ پیدا فرمایا، بہت بڑا احسان ہے۔ جدوں اساں مسلمان ہو گئے، دائرہ اسلام دے وچ آ گئے، تے بندہ مومن دی خوشی بھی اللہ دے حکم دے مطابق ہونی چاہیے، وہ دی غمی دے وچ کیفیات بھی اللہ کریم دے حکم دے مطابق ہونی چاہیے۔ مومن دی خوشی ہوئے یا غم ہوئے، اے او دے رب دی مرضی دے مطابق ہو جائے تے وہ بندہ اس دنیا دے اتے جنتی ہو جاندہ ہے۔ یہ تحفے اللہ کریم دے عطا کردہ نے۔ اولاد ایک اللہ کریم دا تحفہ ہے، نعمت ہے۔ کدے وہ تحفے دے کے آزماندہ ہے، کدے وہ تحفے لے کے آزماندہ ہے۔ عقل مند اور دانشور آدمی ہوئے جڑا اپنے خالق دے اتے نظر رکھے اور او دی رضا تے راضی رہے۔ میں جس وقت عزت مآب محترم عاشق رسول جناب حبیب صاحب آپ نو میں ملے آ کے تے مینوں اس گل دی غم یا دکھ یا وہ تو اپنی جگہ تے سی، لیکن اس گل دے اتے مینوں ایک خاص انبساط بھی ہویا کہ انہاں دی زبان تو ایک کوئی جملہ نکلیا سی، جی میں میرا رب راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ بہت بڑی گل ہے۔ اوکھے ویلے صبر کر جانا اور اللہ کریم دی رضا نو من لینا۔ ایک خوبصورت نوجوان ہوئے اور ہر وقت وہ ہسدا کھیڑدا ہوئے اور اس دا لوگاں دے نال تعلق بھی پیار دا ہوئے، مزہ دا ہوئے، اور کسے نو نے تکلیف نہ دیتی ہوئے، والدین دی اکھاں دا بھی تارا ہوئے، تے پھر اللہ کریم دی ذات و برکات انہوں اٹھا لے تے اس دے اتے بھی وہ شکوہ نہ کرے، شکایت نہ کرے، زبان تو کوئی سخت لفظ نہ کڑے، بلکہ کی کرے یا اللہ کریم جی میں تیری رضا، انا للہ و انا الیہ راجعون، اے گل کہہ دوے تے اللہ کریم دے ہاں اس دا بڑا مقام ہے، اجر بہت بڑا ہے۔ ہوئے گا وہی جو میرا رب چاہے گا، اللہ دی چاہت تو سوا کچھ نہیں ہوئے گا۔ لیکن فائدہ کی ہوئے گا؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور نے ارشاد فرمایا، جس وقت اللہ تعالیٰ کسے بچے دی روح حضرت اسرائیل علیہ السلام دے ذریعے قبض کرواندہ ہے تو پھر اللہ تعالیٰ پوچھدا ہے، اے فرشتے ہو تسی جدوں میرے اس بندے دے بیٹے نو لے کے آئے ہو تے میرا بندہ کی کہہ رہا سے، وہ دی کیفیت کی سی، پتہ تے انہوں ہے، لیکن وہ پوچھدا ہے جناب اسرائیل علیہ السلام نو، دیگر فرشتیاں نو، تے فرشتے عرض کر دینے یا اللہ تیرا بندہ بڑا ہی چنگا ہے، اساں دے جگر دا ٹکڑا لے آندا تے او دی زبان دے وچوں شکوے دا ایک جملہ نہیں نکلیا، تے تیرے فیصلے دے اتے وہ راضی سی، تے اللہ کریم فرماندا ہے ٹھیک ہے پھر اس بچے نو حضرت ابراہیم علیہ السلام دے قرب دے وچ جگہ دے دیو، یہ دا خصوصی خیال رکھو،
تے اے جڑا اس دا باپ ہے اس دی ماں ہے جنہاں نے صبر کیتا ہے میں اس صبر دے اوتے اجر دیندیاں انہاں دے اوتے جنت واجب کر دینا یہ میرے رب دیاں آزمائشاں نے انہاں دا پتہ اگلے جان جا کے لگے گا اور بسا اوقات ایسا ہوئے گا اگلے جان دے وچ کہ کچھ بندے جس وقت دکھاں دے اوتے جڑے صبر کردے سن تے اوتھے جا کے جس وقت اپنے صبر دا اجر دیکھن گے تے اوتھے کہن گے کاش ساڈے اوتے دنیا دے اوتے بڑیاں ہی مصیبتاں آئیاں ہوندیاں تاکہ ساڈا اجر اونہ ہی زیادہ ہوندا اس لیے کہ نماز دا اجر محدود ہے ایک حد تک کہ نماز دا اجر حج کرو گے او دا اجر لکھیا ہویا ہے ایک حد تک کہ زکوٰۃ دو گے او دا اجر لکھیا ہویا ہے ایک حد تک کہ صدقہ و خیرات کرو گے او دا اجر لکھیا ہویا ہے ایک حد تک کہ لیکن اللہ تعالیٰ فرماندا ہے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب جڑے لوگ صبر کرن والے نے انہاں دا بے حساب اجر ہے او دا کوئی حساب لکھن چاہندا ہی نہیں اتنا بے حساب انہاں نوں میں اجر عطا کراں گا جڑے لوگ مشکلات دے اوتے صبر کرن والے ہون گے اس چیز دی بہت زیادہ ضرورت بھی ہے اور اس دا ایک دوسرا پہلو بھی ہے جڑا بہت سمجھن والا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے جو دین سانو عطا کیتا اس دین دے وچ بندہ دنیا تو جان تو بعد مردہ نہیں ختم نہیں ہوندا ایک علاقے تو دوجا علاقہ بدلدا ہے منتقل ہوندا ہے او دا کنیکشن پچھلیاں دے نال باقی رہندا ہے او بعد والیاں نو فائدہ دیندا ہے جڑے زندہ موجود نے اے اونوں فائدہ دیندے نے اے ہن جڑا اساں ذکر اذکار کر رہے ہیں اے سارے دا سارا فائدہ اونوں جا رہا ہے سب فائدہ انہوں جا رہے ہیں بلکہ حدیث پاک ہے طبرانی شریف دی حدیث ہے شرح الصدور دے وچ بھی موجود ہے ایتھے حضرت قبلہ وقار الدین صاحب کو تسی دیکھ سکتے ہو کتاب ایتھے موجود ہے امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ دی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا جس وقت کسی دا کوئی دنیا تو ٹر جاندا ہے تے بعد دے وچ جس وقت کوئی او دے گھر والے او دے لئی ایصال ثواب کردے نے تے جبریل امین ایک نورانی پلیٹ دے وچ اس ایصال ثواب نو تحفہ بنا کے او دی قبر دے وچ لے کے جاندے نے اور او دی قبر دے وچ لے جا کے اونوں عطا کردے نے فیفرحو حدیث پاک دے لفظ نے او اس تحفے نو وصول کر کے خوشی محسوس کردا ہے فیفرحو او خوش ہوندا ہے ویحزن جیرانہ تے جڑے او دے گوانڈی ہوندے نے سجے کھبے یحزن او غمگین ہو جاندے نے پریشان ہوندے نے کیوں کہ ساڈا تے پیچھے کوئی ہے ہی نہیں جڑا پڑھ کے بخشے میری گل سمجھ آئی بھئی ساڈا تا کوئی ہے ہی نہیں پیچھے جڑا پڑھ کے بخشے تے پہنچائے تے اے بڑا خوش قسمت ہے دے پیچھے کچھ والی وارث ہگے نے جڑے دے لئی پڑھ کے بخشی جا رہے نے اور پہنچا رہے نے ایک دے وچ میں پیغام بھی دیاں گا اپنے بچیاں نو اس طرح تیار کرو کہ تسی دنیا تو چلے جاؤ تے بعد کچھ نہ کچھ پڑھ کے بخشتے سکن نا کچھ قرآن مجید پڑھن کوئی سورہ یاسین پڑھن کوئی حدیثاں پڑھن کوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود و سلام پڑھن صدقہ و خیرات کرن بلکہ ایک صحابی رسول سن حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ میری والدہ فوت ہو گئیاں دنیا تو چلیاں گئیاں تے موجود ہوندیاں تے کو وصیت کر دیاں تے حضور میں انہاں لی کوئی چیز بھیجاں تے انہاں نو پہنچے گی تے سرکار نے فرمایا بالکل پہنچے گی تے حضور میں پھر کیڑی نیکی کراں آپ نے فرمایا مدینہ شریف دے لوگاں نو پانی دی بڑی لوڑ ہے تو ایتھے کھوہ کڈا دے تو انہوں نے اتھے کھوہ کڈایا پورا مدینہ شریف اس کھوہ تو پانی پیندا ہی تے حضرت سعد حضرت سعد دی ماں جڑی انہوں نے قبر چودہ ثواب پہنچدا سی میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے جو دین عطا کیتا ہے دے وچ بندے دا تعلق کنیکشن ختم نہیں ہوندا یہ چیز پکی یاد رکھیا جے بلکہ پچھلے دنوں سے ایک میں پروگرام دے وچ بھی یہ حدیث پاک پیش کی تھی میرے سرکار نے فرمایا تعرض اعمالکم علی ابویکم فی قبورہم تسی جڑے بھی عمل کردے ہو تواڈے انہاں عملاں دی اطلاع اور خبر تواڈے والدین نو قبر چ دتی جاندی ہے اگر ماں باپ رخصت ہو جان تو انہاں نوں دسیا جاندا ہے تواڈے بیٹے آ کام کر رہے نے روزانہ دی بنیاد تے جے بچے دنیا تو چلے جان تے والدین دے عمل انہوں دتے جاندے نے برکتاں دتیاں جاندیاں نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم
حضور دا یہ پیارا دین ہے جہدے وچ بندہ بندے نو فائدہ دیندا ہے، دنیا دے اوتے بھی، مرن تو بعد بھی، آخرت دے وچ بھی۔ اور یہ اوتے میں ایک مثال دینا چاہ رہا تاکہ مسئلہ مزید واضح ہو جائے۔ اصل جدو جنازہ پڑھنے ہیں نا، جنازہ تے نابالغ میت ہوئے، بیٹی یا بیٹا، تے او دے جنازے دے اوتے دعا پڑھتے ہیں، اساں ایک لفظ استعمال کرتے ہونے ہیں، اللہم اجعلہ لنا فرطا واجعلہ لنا، یا اللہ کریم اے جڑا بچہ ہے اس نو ساڈا فرط بنا دے، اینو کی بنا دے؟ ساڈا فرط بنا دے۔ اللہم اجعلہا لنا فرطا واجعلہا لنا، یا اللہ یہ جڑی بیٹی دنیا تو رخصت ہو گئی ہے اینو ساڈا فرط بنا دے۔ فرط دا کی مطلب ہوندا ہے؟ لفظ فرط دا مطلب اگر سمجھ آ جائے بہت سارے مسئلے حل ہو جان۔ فرط دا مطلب ہوندا ہے، عرب لوگ جدوں قافلیاں دے وچ سفر کردے ہوندے سن نا، قافلے انہاں دے ٹرنے ایک ملک چوں دوجے ملک جانے، تے رستے دے وچ انہاں قافلے سفر کر رہے ہوندے سن تے وہ 4-5 بندے نا قافلے تو پہلے ہی اگے ٹور دیندے سن کہ تسی اداں کرو، شام نو اساں جیڑی جگہ تے پڑاؤ کرنا ہے نا، جتھے آ کے اپنے اونٹ کھڑے کرنے نے، تو یہ ٹائم نال ہی اتھے پہنچ جاؤ تے جا کے قافلے دی رہائش دا انتظام کر دو۔ وہ 4-5 بندے پہلے ہی انہوں نے اتھے اپنے پہنچ جانا، اتھے جا کے انہوں نے قلعے لانے اونٹاں لئی، پھر سائڈ دے اتنے انہوں نے پلان بچھا کے بہترین انتظام کرنے، کچھ جانور بھی لے جانے، پہلے ذبح کرنے، دیگاں تیار کرنیاں، تے جس وقت اس قافلے نے آنا تے انہوں نے آن تو پہلے ہر چیز ریڈی ہونی، ہر شے تیار، اور انہوں نے آ کے اترنا تے ہاتھ منہ دھونے تے بہ کے کھانا کھانا، اس تو بعد انہوں نے اپنی محفل شروع کر دینی۔ تے او جڑے بندے پورے قافلے تو 3-4 بندے پہلے پہنچ کے اگے انتظام کردے نے نا، انہاں نو عربی چ فرط کہندے نے۔ انہاں نو عربی چ کی کہندے نے؟ میں چونکہ پی ایچ ڈی عربی چ، ڈاکٹر وقار صاحب دی بھی پی ایچ ڈی عربی چ، اس لیے میں بڑے حوصلے نال یہ مسئلہ دس رہا کہ او جڑے 4-5 بندے پہلے اتھے پہنچ دے نے نا اگے تے انتظام کردے نے، انہوں عربی چ فرط کہندے نے۔ کی کہندے نے؟ ہاں ہن تو مسئلہ سمجھ آ گیا ہوئے گا کہ جدوں اساں دعا کرنے ہیں یا اللہ ساڈا بیٹا دنیا تو چلا گیا ہے، فرطن، یا اللہ اینو ساڈا فرط بنا دے۔ فرط بنا دے دا مطلب کی ہے کہ یا اللہ کل جدوں اساں جانا ہے نا تے ساڈے جان تو پہلے قبر دے وچ ساڈے سارے انتظامات پہلے سیدھے کیتے ہون، سانو اتھے جا کے مشکل نہ ہوئے بھی اساں پتہ نہیں کیڑی نویں جگہ تے آ گئے ہیں، تے اس نویں جگہ تے جا کے گھبراہٹ نہ ہوئے جدو اساں اتھے جائیے تے جان تو پہلے ساڈا وہ بیٹا، ساڈا وہ باپ، ساڈی ماں، وہ بزرگ بابے جنہاں لئی اساں اصالے ثواب کرنے ہیں، جنہاں لئی اساں درود پاک پڑھنے ہیں، جنہاں لئی اساں ختم شریف دا اہتمام کرنے ہیں، اساں بعد دے وچ جاواں گے، ساڈے انتظامات کرن والے اتھے پہلے ہون گے، تاں ہی تے اساں دعا کرنے ہیں کہ یا اللہ ساڈا فرط بنا دے۔ اے دعا اساں جنازے چ منگنے ہیں نا، یہ مطلب کی ہے؟ یہ مطلب یہی ہے کہ یا اللہ وہ لوگ ساڈا انتظام پہلے کر دیں تے وہ کرن گے۔ اس لیے جدو اساں دعا منگنے ہیں تو ہی دیکھیا ہوئے گا عموماً صوفیاء کرام جڑی دعا منگتے ہیں تو اس دعا دے وچوں اپنے جڑے شروع تو گزر گئے، یا اللہ کریم اس کلام پاک دا ثواب حضرت سیدنا امام حسین پاک دی بارگاہ چ پیش کر دے، یا اللہ اس کلام پاک دا ثواب مولا علی شیر خدا دی بارگاہ چ، حضرت سیدنا صدیق اکبر دی بارگاہ، حضرت سیدنا عمر فاروق، سیدنا عثمان غنی، حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی، حضرت بابا فرید، حضرت داتا گنج بخش، حضرت بابا جی کرما والے سرکار، اے اساں تحفہ بھیجنے ہیں۔ سب تو بڑا دعا دا تحفہ ہے کسے دوجے لئی دعا جڑی بھیجنی ہے۔ جس وقت اساں کسے لئی روزانہ پڑھ کے اے دعا بھیجنے ہیں نا تے فرشتے او دعا نو او جڑا اساں پڑھیا ہے قرآن شریف او پلیٹ چ رکھ کے او دی بارگاہ چ تحفہ لے جاندے نے، تے اس جہان چ سب تو وڈا تحفہ ہے ہی دعا ہے۔ ایس جان دے ہوتے تبھی کسی نو سوٹ دے دیتا، کسی نو کوئی گفٹ کوئی اور چیز گھڑی دے دیتی، اے گفٹ ہون گے نا، اوتھے جڑا گفٹ کام آنے والا ہے وہ اصالے ثواب ہے۔ ثواب کسی نو دی سب تو زیادہ ضرورت ہے، تے او اولیاء کرام او بزرگان دین جدوں اساں انہاں نو دینے ہیں نا کوئی ایسی چیز بھیج کے تے او تا سخیاں دے سخی نے،
وہ تو سخی لوگ نے، عظیم ہستیاں نے، انہوں نے ساڈے سواب دی لوڑ نہیں ہے، لیکن جدوں اساں تحفہ بھیجنے تے وہ کریم ویکھدے نے، اچھا چھونا والے چوں فلانے محلے چوں ایس بندے نے میرے ال تحفہ بھیجیا ہے، اچھا چلو ٹھیک ہے بھائی، ہن آپاں اے دے لئی زیادہ بھیجنا ہے، کیوں خاندانی لوگاں دا طریقہ ہے، خاندانی لوگاں دے گھر کوئی شے بھیجیے نا تے وہ برتن نو خالی واپس نہیں بھیجدے، وہ سیاڑیاں بیبیاں جڑیاں نے وہ پانڈا رکھ لیندیاں نے، جے چیز نہ ہوئے نا تے کہندیاں نے پھر بھیجاں گے، تے بعد وچ جدوں گھر کوئی اپنی چیز پکان تے او دا پانڈا برتن واپس بھر کے تے جدوں اللہ دے ولیاں تے نبیاں تے عظیم ہستیاں تے شہیداں انہاں دی بارگاہ تسی اصالے ثواب بھیج دیو تے او خالی نہیں بھیج دے، او تا سخیاں دے سخی نے، او پھر تہاڈا پانڈا اداں بھر کے بھیج دے نے کہ تسی جدوں قبر چ جاؤ گے تے تہاڈے جان تو پہلے تہاڈے سارے انتظام جنت دے پہلے کیتے ہوں گے۔ تو ہو سکتا ہے کوئی بندہ کہہ دے ذہن چاہے نہیں جی کوئی یہ کوئی اور بھی حدیث ہوئے، ویسے تو جنازے والی گل ہی کافی ہے، یہی فرت والا لفظ کافی ہے، لیکن میں ایک حدیث پاک اور سنا دینا تاکہ دل دا زنگ اتر جائے اور مسئلہ مضبوط ہو جائے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور ہفتے دے وچ ایک دن عورتاں نو خطاب کردے ہوندے سن، ہفتے چ ایک دن سرکار بیبیاں نو خطاب کردے سن۔ ایک دن سرکار بیان فرما رہے نے تے دیکھیا تے ایک بی بی رو رہی ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے پوچھا اے بی بی کیوں رو رہی ہے؟ عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ، اے بی بی دے نا 3 بچے دنیا تو رخصت ہو گئے، چھوٹے چھوٹے بچے سن، 3 بچے دنیا تو ٹر گئے، انہوں نے یاد کر کے روندی ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا میرے سرکار تے مشکلہ حل کرنے والے نے، دکھیاں دے زخماں دے اتے مرم رکھن والے نے۔ سرکار نے فرمایا میری امت دے وچوں جدے 3 بچے دنیا تو رخصت ہو گئے، جے ماں باپ دوزخی بھی ہوئے نا بالفرض تے وہ 3 بچے ہی کڈ کے جنت لے جان گے۔ وہ بی بی خوش ہو گئی تے ایک اور بی بی کھڑی ہو گئی، کھڑی ہو کے عرض کرن لگی یا رسول اللہ یا حبیب اللہ آقا او دے تا 3 سن 3 لے گئے تے میرے 2 بچے دنیا تو رخصت ہوئے، تے یا رسول اللہ یا حبیب اللہ آقا کو میرے لئے بھی برکت ہے، میرے لئے بھی کوئی گنجائش؟ تے میرے سرکار نے یہ نہیں فرمایا بھی میں جاواں گا پھر اللہ تعالیٰ کو پوچھاں گا کوئی گنجائش لبی تے دساں گا، نہ، با اختیار نبی میرے سرکار نے فرمایا صرف وہ دے لی نہیں تے صرف تیرے لی بھی نہیں، قیامت تک میری امت چوں جدے 2 بچے چھوٹے دنیا تو رخصت ہو گئے، جے ماں باپ دوزخی بھی ہوئے تے 2 بچے ہی کڈ کے جنت لے جائیں گے۔ ایک بی بی اور کھڑی ہو گئی تے کھڑی ہو کے عرض کرن لگی حضور او دے تا 3 سن 3 لے گئے، او دے 2 سن 2 لے گئے تے میرا تا ایک کوئی سی، تے میرے لئے بھی کوئی مہربانی ہے، وہ ایک میرا دنیا تو ٹر گیا ہے، وہ میرے کوئی کام آئے گا؟ تے میرے سرکار نے فرمایا قیامت تک میری امت چوں جدا ایک بھی دنیا تو ٹر گیا نا تے وہ ایک ہی قیامت والے دن انہوں ماں باپ نو جنت دے وچ لے جائے گا، وہ ایک ہی کرم نوازی فرمائے گا انہوں ایک ہی لے جائے گا۔ تھوڑی دیر بعد ایک بی بی اور کھڑی ہو گئی، بعد روایات دے وچ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑیاں ہو گئیاں، بعد روایت ایک اور بی بی کھڑی ہو گئی ضعیف، عرض کرنے لگی یا رسول اللہ یا حبیب اللہ آقا او دے 3 سن 3 لے گئے، او دے 2 سن 2 لے گئے، او دا 1 سی 1 لے گیا، تے حضور میرا تا ہویا ہی کو نہیں، میرا تا ہویا ہی نہیں ہے، ہون تا میں بڑھی ہو گئی ضعیف ہو گئی تے کوئی میری اولاد ہی نہیں، تے سرکار میرا کی بنے گا؟ تے میرے سرکار اپنے ممبر تو کھڑے ہو گئے، تے کھڑے ہو کے حضور نے فرمایا جس کے 3 تھے 3 لے گئے، جس کے 2 تھے 2 لے گئے، جس کا 1 تھا 1 لے گیا، قیامت والے دن جس کا لے جانے والا کوئی نہیں ہوگا نا، اے لفظ یاد کریا جے تھے جامع ترمذی دیگر کتابیں، جس کو لے جانے والا کوئی نہیں ہوگا، آنا فرط اللہم، آنا فرط اللہم، حضور نے فرمایا جس کا انتظام کرنے والا کوئی نہیں ہوگا نا، میرا امتی ہوگا تو اس کے سارے انتظام میں اپنے ہاتھوں سے خود کر دوں گا، اس کے انتظام میں کر دوں گا، اس کو میں ساتھ لے کے جاؤں گا، وہ دے اتے کرم نوازی میں فرماواں گا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور کرم نوازی فرمان گے اس دنیا دے اتے بھی تے حشر دے وچ بھی، پھر منظر ہوئے گا کہ پوچھیں گے سبھی حشیر میں سرکار کہاں ہے، پوچھیں گے
سبھی حشیر میں سرکار کہاں ہے، اور سرکار پکاریں گے میرے گناہگار کہاں ہے، سرکار پکاریں گے میرے گناہگار کہاں ہے، سرکار پکاریں گے میرے گناہگار کہاں ہے، اور کوثر بھی پکارے گا، آب کوثر، کوثر بھی پکارے گا، ذرا ڈھونڈ کے لاؤ وہ ختم نبوت کے چوکیدار کہاں ہے، وہ ختم نبوت کے چوکیدار کہاں ہے، ناموس رسالت کے پہرے دار کہاں ہے، سرکار پکاریں گے۔ اللہ اکبر، ختم نبوت۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے عطا کردہ دین دے وچ صبر دا بڑا مقام ہے، اور ایک تے ہوندا ہے نا اساں تا مجبور لوگ ہاں، ساڈے واسطے وچ ہوئے تے اساں کیوں کسے نوں جان دئیے، ساڈا کوئی رشتہ دار ہوئے کوئی اعزا و اقربا دے وچوں تے ساڈے واسطے ہوئے اساں جان دئیے، سوال ہی پیدا نہیں ہوندا، تے اساں مجبور لوگ ہاں، تے یارو جڑے با اختیار لوگ سن، یعنی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور نو اللہ کریم نے اختیار عطا کیتا، اے پیارے حبیب ایک توڑا بیٹا ہے جس دا نام ہے ابراہیم، آپ دا صاحبزادہ ہے، اور ایک آپ دا صاحبزادہ ہے جس دا نام ہے حضرت امام حسین پاک، حضور دے نواسے، تے حضور انہاں دوواں دے وچوں ایک تسی رکھ لو ایک مینوں دے دو، تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات آپ نے حضرت جناب ابراہیم علیہ السلام اپنا لخت جگر نور نظر اپنا بیٹا رب دی بارگاہ چ پیش کر دیتا، یعنی خود انبیاء کرام دا جڑا دنیا تو جانا ہے تے انہاں کولوں پہلے پوچھا جاندا ہے تسی راضی ہو یا نہیں، یا جے راضی نہیں تے پھر صحیح، تو با اختیار لوگ جڑے نے وہ بھی دنیا تو جاندے نے اور اتنا صبر اختیار کردے نے، انہاں نو اللہ کریم نے اتنا اختیار دیتا، خود حضرت امام حسین پاک دی ذات ببرکات جو چاہندے کر سکدے سن، لیکن صبر کیتا، اس مشکلات اور آزمائشاں دے اتے ہر لمحے صبر کیتا۔ تسی دیکھو نا آپ دا شہزادہ ہے حضرت سیدنا علی اکبر، خوبصورت ترین نوجوان ہے، مدینہ شریف چ جدوں صحابہ کرام حضور دی یاد دے وچ تڑپ دے سن نا، حضور دے دنیا تو جان تو بعد، تے پھر دل چ تڑپ ہوندی ہی سرکار دا دیدار کریے، تے سرکار تے نظر نہیں آندے سن، تے پھر وہ کی کردے سن، حضرت امام حسین پاک دے بوئے تے آندے سن، تے بوا کھڑکانا تے آپ نے آ کے پوچھنا جی کیویں آئے ہو حضور، ایک لمحے لئی اپنے شہزادہ علی اکبر نو تا باہر بھیج دو، آپ دا وہ نوجوان، آپ دا وہ صاحبزادہ نور علی نور چہرہ، تے جدو باہر آندے سن تے صحابہ کرام آپ بیان فرماندے شبیہ مصطفیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دی یاد تازہ ہو جاندی، ایسے حسین و جمیل نوجوان حضرت شہزادہ علی اکبر تے میدان کربلا ہے، اور اس کربلا دے میدان دے وچ امام حسین پاک اپنے اس بیٹے نو سینے دے نال لگا کے تھپکی دے کے بھیج رہے نے، تے بیٹا پشت دے اتے زخم نہیں آنا چاہیے، سینے تے زخم آن، اس چیز نو لفظاں چ بیان کرنا سوکھا ہے، عملاً انہوں کر کے دکھانا بہت اوکھا ہے، بہت مشکل ہے۔ تسی دیکھو نا
ਇੱਥੋਂ ਬੱਚਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਕਿਤੇ ਬਾਹਰ ਜਾਵੇ ਤੇ ਮਾਵਾਂ ਉਹਨੂੰ ਰੋਕ ਕੇ ਧਿਆਨ ਨਾਲ ਜਾਈ, ਸੜਕ ਧਿਆਨ ਨਾਲ ਪਾਰ ਕਰੀ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਵੱਡਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਉਹਨੇ ਹਾਸਲਪੁਰ ਜਾਣਾ ਹੈ ਜਾਂ ਕਿਤੇ ਕਰੀਬੀ ਸ਼ਹਿਰ 'ਚ, ਤੇ ਮਾਵਾਂ ਤੇ ਬਾਪ ਉਹਨੂੰ ਵਸੀਅਤ ਕਰਨਗੇ, ਪੁੱਤਰ ਰਾਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਸ਼ੈ ਲੈ ਕੇ ਨਾ ਖਾਈ, ਧਿਆਨ ਕਰੀ। ਮੋਟਰਸਾਈਕਲ ਤੇ ਜਾਣਾ ਹੈ ਤੇ ਬਈ ਆਪਣੀ ਸਾਈਡ ਤੇ ਰਵੀਂ, ਮੋੜ ਕੱਟਣ ਲੱਗਿਆ ਧਿਆਨ ਨਾਲ احتیاط ਕਰੀ, ਆਹ ਵਾਕਿਆ ਹੋ ਗਿਆ, ਆਹ ਹੋ ਗਿਆ, ਉਹਨੂੰ ਵਾਕਿਆਤ ਦੱਸਣਗੇ। ਤੇ ਜੇ ਕਿਸੇ ਨੇ ਬਾਹਰਲੇ ਮੁਲਕ ਜਾਣਾ ਹੈ ਤੇ ਕਈ ਦਿਨ ਮਾਂ ਬਾਪ ਰੋਂਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ کہ انہیں باہر جانا ہے کی بنے گا, اتھے کوئی پریشانی نہ آوے, فون نمبر لبن گے اس ملکاں دے وچ, بندیاں نو کہن گے یار دھیان کریا جے ساڈے بچیاں نے آنا ہے. تے یارو جس باپ نو پتہ ہے بھی میرے بیٹے نے واپس آنا ہی نہیں, ایتھے تو پتہ ہے نا ماں باپ نو بھی انہیں آن دے وچ, تے امام حسین پاک نو پتہ ہے بھی انہیں آنا ہی نہیں ہے. اگے دشمن کھڑا ہے 22,000 دا لشکر ہے, تے اے میدان دے وچ جدو جائے گا میرا بیٹا واپس نہیں آئے گا, تے کتنا بڑا جگرا ہوئے گا, کتنا بڑا حوصلہ ہوئے گا کہ اپنے بیٹے نو سینے نہ لا کے ٹور رہے نے, تے نال فرما رہے نے واپس نہیں آنا, میرے نانا جان دے دین تے قربان ہو جانا. تو اس کیفیت دے وچ قربان ہوئے تے میدان عمل چ جاندے نے. تے اگے جڑے یزیدی لشکر دے لوگ بدبخت وہ پوچھدے نے تہاڈا تعارف کی ہے, تے حضرت شہزادہ علی اکبر آپ فرماندے ہیں ساڈا تعارف پوچھ دے ہو, تے آپ نے فرمایا تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے, ہمارا تعارف یہ ہے تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے, تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے, شاہوں کو ملا تاج نگیں گھر سے ہمارے, اور ڈرتے رہے جبریل امین گھر سے ہمارے, ڈرتے رہے جبریل امین گھر سے ہمارے, ہے چند قدم خلد بری گھر سے ہمارے, ہے چند قدم خلد بری گھر سے ہمارے, اور محمد کے نواسے ہیں وطن دور ہمارا, محمد کے نواسے ہیں وطن دور ہمارا, آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا, محمد کے نواسے ہیں وطن دور ہمارا, آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا. او کربلا دے وچ اور میرے آقا حسین دا حوصلہ اتنا ہے, جس وقت تو پوری زندگی دی کمائی دنیا تو جا رہی ہے, میرے امام حسین پاک اس اپنے شہزادے نو انہاں دے کٹے ہوئے جسماں نو اٹھا کے وجود نو جدو لیاندے نے, تے آپ دی زبان مبارک چو ایک لفظ نہیں نکلیا, ایک لفظ اس وقت نکلیا انا للہ و انا الیہ راجعون, رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبی و رسولا صلی اللہ علیہ وسلم. یا اللہ میں تیرے رب ہوں تے راضی. اس مشکل ترین کیفیت دے وچ, اس امتحان دے وچ ایک لمحے لئی بھی نہیں گھبرائے, عرض کیتا یا اللہ میں تیرے رب ہوں تے راضی, میں تیرے دین اسلام دے اتے راضی, تے میں تیرے حبیب پاک صاحب الاولاق رحمت للعالمین حضور دے آخری نبی ہون تے میں راضی, یا اللہ میں تیری ذات تے راضی, تے جو تیرا حکم ہے میں انہوں مان لیا. ایک دو چار نہیں, چھوٹے صاحبزادے حضرت سیدنا علی اصغر
وہ میدان عمل شہید ہوئے۔ حضرت امام حسین پاک دی ذات برکات 71 وجود اس طرح قطار دے وچ رکھ رہے ہیں، اور پھر اس آخری کیفیت دے وچ بھی حضرت امام حسین پاک دی ذات برکات اوتھے بھی صبر دے پہاڑ بن کے کھڑے رہے، انہاں کوفیاں نو للکار دے رہے، اور پھر خود میدان عمل دے وچ اترے، اور اس دین متین دے احیاء لی، اس دین نو بچان لی آخری لمحے جس وقت نیزیاں دے نال تیراں دے نال آپ دا جسم جڑا ہے لہو لوہان ہو گیا اور خون، کہ اس آخری کیفیت دے وچ بھی آپ نے نماز نہیں چھڈی، سجدہ نہیں چھڈیا، حالت سجدہ دے وچ جا کے میرے رب نو راضی کیتا تے شکوہ نہیں کیتا، اوتھے بھی صبر کیتا، انہاں زخماں دے نال اولاد دے زخم سارے، لیکن سجدہ نہیں چھڈیا، اور گردن کٹ گئی، گردن کٹے جان تو بعد بھی قرآن نہیں چھڈیا، لوگاں نے نیزے دے اتے اٹھا لیا لیکن قرآن دی تلاوت ادھا ہی جاری رہی۔ تاں کہندے نے سرے نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ، سرے نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ، پیمبر بھی ہوئے حیران، تلاوت ہو تو ایسی ہو، نماز عصر حضرت نے پڑھائی جا کے جنت میں، نماز عصر حضرت نے پڑھائی جا کے جنت میں، شہیدوں کی نمازوں کی امامت ہو تو ایسی ہو، شہیدوں کی نمازوں کی امامت ہو تو ایسی ہو۔ میرے آقا سیدنا امام حسین پاک نے کربلا دے میدان صبر دا سانو حکم دیتا۔ میں ایک واقعہ سنا کے اپنی گفتگو اختتام کی طرف لے کے جاواں گا، بڑی توجہ دے نالے گل سمجھن والی ہے۔ اج ضرورت ہے اساں انہاں کریم لوگاں دے نقش قدم تے چلیے، یزید دیاں گندیاں عادتاں انہاں تو بچ کے، او عملاں تو بچ کے امام حسین پاک دے سونے عمل اپنائیے، نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دی سیرت نو اپنائیے۔ آپ دے ایک بیٹے نے جنہ دا نام ہے حضرت سیدنا امام زین العابدین سجاد، جڑے کربلا تو بچ کے واپس آئے، جنہ تو شجرہ امام حسین پاک اگے ٹریا۔ اے گل بھی بڑی سمجھن والی ہے، امام حسین دا ایک بیٹا بچ گیا ہے جنہ دا نام سی امام زین العابدین، تے یزید دے 15 پتر سن تے 5 تیاں، تے انہاں 15 منڈیاں چوں بچیاں چوں تے 5 تیاں چوں ایک بھی نہیں بچیا۔ ان شانیک هو الابتر، اللہ کریم نے فرمایا حبیب تہاڈا دشمن دی جڑ وڈی جائے گی، تے یزید دی جڑ وڈی گئی، او دا سلسلہ اگے ٹریا ہی نہیں۔ او 15 او دے بچے، 5 بچیاں، 20 اولاد تے 20 چوں ایک بھی اگے نہیں ٹریا۔ تے امام حسین پاک دا ایک بیٹا امام زین العابدین، تے اگوں برکت ایسی ہوئی ہے کہ اج تسی مشرق چ جاؤ، مغرب چ جاؤ، شمال چ جاؤ، جنوب چ جاؤ، دنیا دے جڑے کونے تے جاؤ، امام حسین پاک دی اولاد تانوں راج کردی نظر آئے گی۔ اینو کہندے نے برکت، تے ادھر کچھ بھی نہیں۔ تے امام زین العابدین آپ بھی میدان کربلا سن، لیکن آپ بیمار سن، تے آپ نو اجازت نہیں ملی کیونکہ بیمار سن۔ تے او دے چ حکمت بھی یہ سی کہ اے دے ذریعے تے اگے شجرہ ٹرنا ہے، اگے سلسلہ اتھوں اگے ٹرنا ہے، اس لیے امام حسین پاک نے روک دیتا نہیں، تسی بیمار ہو، تسی اس قافلے نو مدینہ شریف تک لے کے جانا ہے، تے میرے نانا جان دی بارگاہ چ میرا سلام عرض کرنا، تے دسنا تواڈے لخت جگر نور نظر نے کسی جگہ تے کمی نہیں مکھائی۔ حضرت سجاد کربلا دے میدان چو میدان کربلا دیکھ رہے ہیں خیمیاں چو،
کہ آپ نے دیکھا ایک شخص نے حضرت شہزادہ علی اکبر جس وقت گرے تو ایک شخص نے انہوں دے سینے دے وچ نیزہ ماریا اور گریاں دے نیزہ مار کے اس نیزے نو سینے دے وچ ہی توڑ دیتا. اتنا متشدد آدمی. امام زین العابدین آپ بے ہوش ہو گئے, بیمار سن. پھر ہوش دے وچ آئے, اتھوں چلدیاں چلدیاں پھر آپ مدینہ شریف پہنچ گئے قافلے دے نال. مدینہ شریف جا کے امام زین العابدین دا کی کام سی؟ یہ سادات دا سبق ہے جڑا میں تمہیں سنا رہا. امام زین العابدین دا اتھے جا کے عمل کی سی کہ آپ رات نو ایک چراغ لے کے مدینہ شریف دے نال صحرا تے جنگل چ نکل پیندے سن کہ شاید کوئی پھلیا پٹکیا مسافر مل جائے, میں انہوں سیدھا راہ وکھا دیاں. کئی مسافراں نو آپ اس طرح لے کے آندے سن, انہاں نو کھانا کھوانا, خدمت کرنی. ایک رات اسی طرح آپ صحرا دے وچ لب رہے نے تے ایک پھلیا پٹکیا مسافر پریشان حال, والاں چ مٹی پئی, وہ آیا. امام زین العابدین آپ نے جدو دا چہرہ دیکھیا نا, آپ سمجھ گئے تے بلایا, کدھر جا رہے ہیں؟ انہیں دسیا جی میں مکہ مکرمہ جانا ہے, راہ بھول گیا, ادھر آ گیا. آپ نے فرمایا چلو ٹھیک ہے تینوں مکہ شریف بھیجنے ہاں, ہن تو بہت برے حال دے وچ ہیں تے انہوں آپ گھر لے گئے. اور اتھے جا کے آپ نے انہوں نوایا تو آیا, نویں کپڑے دیتے, پھر کھانا کھلایا. وہ جان لگیا تو فرمایا نہیں اجے رہ. ایک ہفتہ آپ نے انہوں رکھیا, ایک ہفتہ وہ دی خدمت کیتی تے پھر اس نے اصرار کیتا تے آپ وہ دے نال ٹرے تے پھر انہاں پہاڑیاں دے اتے جا کے جتوں مکہ شریف نو سیدھا رستہ جاندا ہی, آپ نے درم و دینار سونے چاندی دے سکے انہاں دی ایک تھیلی انہوں دیتی تے فرمایا بھئی یہ تھیلی قبول کر تے اے رستہ جا رہا ہے سیدھا مکہ شریف. ایدہ ایدہ ٹریا جائی مکہ شریف پہنچ جائے گا. تے جدو انہیں تھیلی پھڑی نا تے بندہ رون لگ پیا. آپ نے فرمایا تو روندا کیوں ہے؟ کہندا حضور تسی اصل چ مینوں پچھاڑیا نہیں, جے تسی پچھان لیندے تے میری انی خدمت نہ کر دے تے سونے چاندی دے اے بھی نہ دیندے تحفے. آپ نے فرمایا میں تینوں رات ہی پچھان لیا سی, جدو تو مینوں برے حال چ لبیا سے نا تو میں تینوں ادو ہی پچھان لیا سی. تو وہ ہی نہیں اگا حسین بن نمیرہ جن نے میرے بھائی شہزادہ علی اکبر دے سینے چ نیزہ توڑیا ہی کربلا چ, تو وہی تے اگا ہے تے تو کیویں آنا میں تینوں پچھاڑیا نہیں؟ میں تو تینوں رات ادو ہی پچھان لیا ہی. تے انہیں کیا حضور جے تسی رات مینوں ادو پچھان لیا ہی تے آ انیاں کرم نوازیاں, انیاں مہربانیاں, انیاں سخاوتاں اور انے تاون تے ہن نال ٹور رہے ہو انہاں سونا چاندی دے کے. ہاں آپ نے جڑا جملہ ارشاد فرمایا, آپ نے فرمایا اتھے کربلا چ اساں گے سا مہمان تے تسی سو میزبان, جو تسی سکھیا تسی وہ ادا کر دیتا تے ہن تو اگا سے مہمان تے اساں گے سا مدینہ شریف چ میزبان تے اساں تے اپنے نانا جان کولوں یہی سکھیا. اساں تا سکھیا یہ وے کہ دشمن جس حال چ بھی ہوئے تواڈے بوئے تے آ جائے تے تسی او دے نال پیار ہی کرنا ہے, تسی او دے نال خیر ہی کرنی ہے. دوستو اے نے او عمل او معمولات حضرت سیدنا امام حسین پاک دے, آپ دی اولاد دے, سادات دے, اور خود نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دی ذات ببرکات دے او اعلیٰ ترین اخلاقی معیار جنہاں نو اج اپنان دی ضرورت ہے, جنہاں تو اج اساں دور ہوندے جا رہے ہیں. ساڈے سختی, تشدد, غصہ, ایک دوجے دے نال لڑائی, فتنہ, فساد اور اگ بھڑکانا, فتنہ لگانا, اس طرف ساڈی قوم جا رہی ہے نا. ایک دوجے نو معاف کرنا, ایک دوجے لی دعا کرنا, ایک دوجے نال محبت کرنا, ایک دوجے لی خیر منگنا, ایک دوجے لی دعا کرنا, یہ اصل دین ہے. اس طرف آن دی ضرورت ہے. اور میں نوجوانوں نو بھی ایک آخری پیغام دیواں گا, دوستو اپنے بزرگاں دی قدر کرو, اپنے وڈیاں دی قدر کرو. ایک عام سڑک تے ٹریا جاندہ جڑا بابا ہے نا او دی عزت کرنا بھی بہت بڑا ثواب ہے. میرے سرکار نے فرمایا ان من اجلال اللہ تعالی اکرام لہ ذی شیبۃ المسلم, کسے بزرگ بابے دی عزت کرنا ایداں ہے جویں رب دی عزت کرنا ہے. تے جڑے اپنے بابے ہون, اپنے بزرگ ہون, انہاں دی عزت کرنا تے ڈبل ثواب ہے, زیادہ برکت ہے. اپنے والدین دی عزت کرو, انہاں نو مقام دیو, انہاں نو برکت دیو, انہاں نو زیادہ تو زیادہ وقت دیو. اور جڑے بچے اپنے ماں باپ نو وقت دیندے نے, یقین کرو اللہ تعالیٰ دی ذات برکات انہاں نو پھر عروج دیندا ہے.
انہاں دا خیال رکھتے ہیں، اللہ تعالیٰ انہوں بے پناہ برکتاں اور بے پناہ خیراں عطا فرماندا ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور نے ایک جملے سے ساری گل بیان کرتی۔ حضور نے فرمایا برو آباءکم تبرکم ابناؤکم، تم اپنے بزرگوں کو عزت دو، تمہارے بچے تمہیں عزت دیں گے۔ والدین دے اتے بھی ایک چیز لازم ہے، حضور نے ماں باپ نو بھی فرمایا اکرموا اولادکم، اپنی اولاد نو تسی بھی عزت نال پکارو۔ تسی اپنے بچیاں نو بھری محفل دے وچ گال دے کے پکارو گے، او دی توہین کرو گے، او دی تذلیل کرو گے، تے کل نو وہ بچے جڑے نے تہاڈی تعظیم نہیں کرن گے۔ تسی بھی عزت ضرور کرنا ہے، تسی اپنا اجر ضائع نہیں کرنا کہ ماں باپ نے اداں کیتا ہے۔ فرمایا ماں باپ اگر کافر بھی ہون، قرآن مجید چ اگر ماں باپ کافر بھی ہون تے شرک دا حکم دین تے وہ نہیں مننا، باقی ہر کام چ انہاں دی گل مننی ہے، انہاں دا ادب احترام ادا ہی کرنا ہے اگر کافر بھی ہون تے جدو کافر ہون پھر ادب احترام کرنا ہے، تے جے وہ مسلمان ہون پھر تے ڈبل کرنا ہے، پھر تے زیادہ حق بندا ہے۔ تے الحمدللہ تے سارے مسلمان ہی نے۔ اس لیے میں یہ پیغام دیواں گا نوجواناں نو، اپنے بزرگاں دی قدر کرو۔ میرے سرکار نے ارشاد فرمایا قیامت دیاں نشانیاں چو ایک وڈی نشانی ہے کہ لوگ اپنے بڑیاں نو گالاں کڈن گے، اپنے بزرگاں نو گالاں کڈن گے۔ اج کچھ ایداں دا ٹولہ بھی پیدا ہو گیا ہے جڑا اللہ دے ولیاں نو گالاں کڈدا ہے، انہاں بزرگاں دے بارے چ غلط زمانہ کتاباں دے وچوں کوئی غلط چیزاں کڈ کے انہاں دے اوتے تبرہ کردا ہے۔ نہ عام بندہ فوت ہو جائے، عام بندہ تے میرے سرکار دا حکم ہے حسنوا امواتکم، اپنے مرن والے دیاں چنگیاں چیزاں بیان کرنیاں نے۔ کیوں چنگی چیز بیان کرو گے معاشرے چ چنگیاں گلاں پھیلن گیاں، جے پیڑیاں گلاں بیان کرو گے معاشرے چ پیڑیاں چیزاں پھیلن گیاں۔ اس لیے اپنے بزرگاں دی زیارت کریا کرو۔ میرے سرکار نے فرمایا جن نے اپنے باپ دا چہرہ دیکھ لیا ایک مرتبہ دیدار کرنال الا کتب اللہ لہو بکل نظرت حجۃ مبرورہ، ہر نگاہ تے اللہ تعالیٰ اس بیٹے نو ایک مقبول حج دا ثواب عطا فرمائے گا۔ عرض کیتا حضور جے کوئی بیٹا اپنے باپ دا چہرہ 360 واری روزانہ ویکھے تے حضور نے فرمایا اللہ تعالیٰ اس پتر نو 360 حج کرن دا ثواب عطا فرمائے گا۔ اتنی بڑیاں نعمتاں نے ساڈے گھراں چ موجود، انہاں دی قدر کرو، انہاں کولوں برکت لو، اور دا اصل اجر و ثواب دا پتہ قیامت والے دن لگنا ہے۔ آخری شعر میرے نال مل کے پڑھنا ہے۔ اے دنیا کسے نال نہ کر دی وفاواں، اے دنیا کسے نال نہ کر دی وفاواں، اے نہیں ویکھ سکدی کسے سے تے چھاواں، اے دنیا فریبی نہ کمی نہ کاری، اے دنیا فریبی نہ کمی نہ کاری، اے دو دن دا میلہ اے دو دن دی یاری، قبر وچ نکیراں نے جس ویلے آونا، قبر وچ نکیراں نے جس ویلے آونا، اوتھے آ کے تے اونا پوچھنا پچھونا، اوتھے آوے گی مصطفیٰ دی سواری، اوتھے آوے گی مصطفیٰ دی سواری، اے دو دن دا میلہ اے دو دن دی یاری۔ اللہ کریم دی بارگاہ قدس دعائے او ذات ببرکات ساڑھے بھائی محترم عاشق رسول جناب محمد تنویر صاحب مرحوم، اللہ کریم انہاں دی مغفرت فرمائے، انہاں دے درجات بلند فرمائے۔ اللہ تعالیٰ اس نوجوان دے والدین نو بہناں پائیاں نو سب نو صبر جمیل عطا فرمائے، اور ایک صبر جمیل تے انہاں نو اجر عظیم عطا فرمائے۔ آمین وما علینا الا البلاغ المبین۔ ختم شکر۔